بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. سنی حضرات حد چکے بولو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين يا سيدي يا جد الحسن والحسين. حمد و تعمیم ہے سونی. خطاب کے لئے دعوت دیتا ہوں قاری القرآن. اب میں خطاب کے لئے دعوت دیتا ہوں نوجوانوں کے دلوں کی سوچ حضرت مولانا قاری القرآن قاری حفیظ الرحمن صاحب بلوچ، جو کہ بہت ہی اپنے خوبصورت انداز میں آپ کو خدا کا قرآن سنائیں گے اور آپ کے دلوں کو منور فرمائیں گے. حضرت مولانا قاری حفیظ الرحمن بلوچ صاحب. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ما شاء الله ما شاء الله. والضحى والليل يا
ياسين طه سبحان الله ترب خلق عظيم عطا چھڑیا اچا خاتم ختم نبوت دا رب سر تے تاج سجا چھڑیا تے انج لگدا اے گن گن انگ سونے انج لگدا اے گن گن انگ سونے جویں آنکھیا بیٹھ بنا چھڑیا کٹھا کر کے سون خدا سونے سونے تے سون مکا چھڑیا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے آنو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے آنو عقید توحید عطا فرمایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں دعا گو ہاں انہا دوستا باب واسطے جنہاں نے آج دے پروگرام دا محفل دا انعقاد فرمایا معاونین ممتزمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تغدو کرن آڑے ساؤنڈ والے بھائی ویڈیو والے بھائی دیگر احباب جنہاں نے تعاون کیتا اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے یقیناً تسی بہت ہی اچھے اور بڑے مقدراں تے نصیباں والے لوگو جڑے اللہ اور اللہ دے رسول دیاں سونیاں پیاریاں باتاں سنن واسطے اس گھر دی چھت تے جمع ہوئے ہو مسافر بندہ اللہ مسافر دی دعا قبول کر دے تین دعاواں کرنا اللہ مرنا سب نے ہے جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ حوض کوثر ہوئے گا جڑا ہک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیباں تے مقدراں والے لوگ ہون گے جنہاں نوں سونے چاندی دے برتن وچ پانی نصیب ہوئے گا اللہ سانو اونا خوش نصیب لوگاں چوں کر دے جنہوں محبوب اپنے خوشبو والے بک چوں پانی پلائے گا جڑا بندہ بھی جن دے نال محبت کردا ہے محبت دے تین اصول نے کنے اصول تسی انشاءاللہ میرا ساتھ دینا ہے محبت کرنی ہے جی میں سون بیدار ہے تسی میں بیداری دا ثبوت دینا ہے محبت دے کنے اصول نے تین محبت دا پہلا اصول ہے کہ بندہ اون دے نال محبت کردا ہے جڑا بندہ بڑا سونا حسین تے خوبصورت ہوندا ہے سونے بندے نال بندہ پیار کردا ہے بندہ آندا ہے یار اج سونا بندہ ویکھیا تے ویکھ کے بھوک لے گئی ہے بندہ سونا کیڈا ہے پتہ چلیا کہ بندہ اون دے نال محبت کردا ہے جڑا بندہ بڑا سونا محبت دا دوسرا اصول ہے کہ بندہ اون دے نال محبت کردا ہے جس بندے دا کردار تے اخلاق بڑا چنگا ہووے بندے آندن یار فلاں بندے نو بیلی بناؤ سجن بناؤ والدین
آدھن بیٹا انو بڑاویں جن دا کردار تے اخلاق چنگا ہووے چنگیاں دے لڑ لگیاں بندہ چنگا ہو جاندا ہے تے مندیاں دے لڑ لگیاں بندہ مندا ہو جاندا ہے چنگیاں نو بیلی بناؤ پتا چلیا کہ بندہ ان دے نال محبت کردا ہے جن دا کردار تے اخلاق چنگا محبت دا تیسرا اصول ہے کہ بندہ ان دے نال محبت کردا ہے جس بندے دا مقام تے مرتبہ بڑا بلند ہوئے بندے آندے یار فلاں بندے نو بیلی بناؤ سجن بناؤ فرینڈ شپ ان دے نال کرو اندے تھانے کچہریاں عدالتاں چ بڑے لمے ہاتھ پمدن اوکھے سوکھے ویلے کام آئے گا ہاں ہاں ان دے نال بندہ پیار کردا ہے جن دا مقام تے مرتبہ بڑا بلند ہوندا ہے ہن لاہور دی سرزمین تے نین سکھ پہلی مرتبہ ایتھے آمد ہوئی ہے انشاءاللہ سارے محبت دے نال ایک سوال کرنا ہے تہاڈے کولوں جواب لینا ہے بڑا سوکھا جواب ہے الجبرے دا سوال نہیں جواب بڑا سوکھا ہے کائنات دے اندر میرے سونے نبی محمد تو ود کے کائنات دے کوئی سونا آئے نہیں ایویں نہیں جڑا مندا ہے دوویں ہاتھ چا کے ہاتھ بھی اونچے ہون دوویں تے آواز بھی اونچی ہوے میرے نبی تو ود کے کائنات دے کوئی سونا آیا ہے میرے نبی تو ود کے کائنات دے اندر کوئی سونے کردار والا آیا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم تو ود کے کائنات دے اندر کوئی اچے مقام تے مرتبے والا آیا ہے مڑ محبت دے ایو ترائے اصول نے محبت کرنی ہے تے کیندے نال مٹھے مٹھے بولو محبت کرنی ہے تے کیندے نال سونے نبی محمد نال محبت کرنی ہے اے تین گلاں کر کے اجازت لے لینی دعا کرو کہ اللہ مینو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے تسے محبت نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھو سبحان اللہ قل تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم قل دمانا کہہ دیجئے یعنی پتا چلے آپ اے کلام رب دا اے بول رب دے اے جملے رب دے اے ورز رب دے اے حروف رب دے اے قرآن رب دا اے کلام رب دا رب دا دل کردہ ہے کلام میرا ہوئے تے زبان میرے مصطفیٰ دی ہوئے کلام میرا ہوئے زبان میرے مصطفیٰ دی ہوئے سونے ہو میں تڑی ذات تو قربان جاما سونے ہو تڑی بات تو قربان جاما سونے ہو تڑی گفتار تو قربان جاما سونے ہو تڑی کلام تو قربان جاما اللہ شین شاہ دا شین شاہ اللہ پوری کائنات نالو حسین و جمیل ہے اللہ پوری دنیا نالو سونا بول دے لیکن شین شاہ دا شین شاہ میرا رب چاہندا ہے کلام میری ہووے تے زبان میرے مصطفیٰ دی ہووے مڑ محبت دی گرا لاندا جاواں مڑ پیار دی گرا لاندا جاواں مڑ حقیقت دے پھل تیرے سامنے جناب کھلاندا جاواں میرے مدنی دے میٹھے میٹھے بول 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 دیندے کناں وچ رس نو ہے گول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دے قدماں تے چلنا ضروری ہے توجہ مدنی دے قدماں تے چلنا ضروری ہے سونے دے قدماں تے چلنا ضروری ہے آقا دے قدماں تے چلنا ضروری ہے مدنی دے قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ایہو مجبوری ہے من یا نہ من ساڈی
ایہو مجبوری ہے مان یا نہ مان ساڈی ایہو مجبوری ہے سانو امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول دین دے کنا وچ رس نو ہے گول سونا جدو بولے قرآن بن جاندا ہے سونا جدو بولے قرآن بن جاندا ہے سونا جدو بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول او النجم اذا ہوا ما ظل صاحبكم وما غوى عن الهوى يهوى إلا وهي يوحى پیارے بھائیو میرے نبی دے بول بڑے سونے نے اس ایت کریمہ دے اندر میرے اللہ نے تین گلاں کیتیاں نے پہلی گل میرا اللہ کردا پیا یارو اگر میری محبت لینا چاہندے ہو اگر اللہ دا پیار لینا چاہندے ہو اگر اللہ دی رضا لینا چاہندے ہو اگر اللہ دی خوشنودی لینا چاہندے ہو اگر چاہندے ہو اللہ تھانو بیلی بنا لوے اگر چاہندے ہو اللہ تھانو سجن بنا لوے اگر چاہندے ہو تہاڈا یارانہ رب نال ہو جاوے تے کرنا کی ہے فتبعونی یحببکم اللہ میرے نبی دی اتباع کرنی ہے میرے نبی دے رستے تے چلنا ہے میرے نبی دے پیچھے پیچھے چلنا ہے آہا ہاں ہاں نبی دے رستے تے اوہی چلے گا جنوں بڑا سارا نبی نال پیار ہوئے گا نبی دے رستے تے اوہی چلے گا جس بندے نوں نبی نال محبت ہوئے گی نبی دے رستے تے اوہی چلے گا جس بندے دا نبی نال پیار ہوئے گا جڑا بندہ محب رسول ہوئے گا جڑا بندہ متوالے نبی ہوئے گا جڑا بندہ نبی نال محبت دے پیار کردا ہوئے گا اوہی بندہ جناب میرے نبی دے نقشے قدم تے چلے گا مثال دے طور تے ایک گل سناواں تے اپنے گل نوں اگے ٹوڑ دیواں ایک جوان دے نال میری ملاقات ہوئی ہے جوان نے بڑی عجیب جی داڑھی رکھی ہوئی ہے تے بڑے عجیب جی وال کٹائے ہوئے نے میں آکھیا اے بھائی جان داڑھی بڑی عجیب جی رکھی ہوئی ہے میرے نبی دی ایویں سنت نہیں ہے میرے نبی نے ایویں داڑھی رکھن دا حکم نہیں فرمایا تو داڑھی ایویں کیوں رکھی ہوئی ہے آدھا بھائی جان جڑی آدھا کھلاڑی ہے جن دا نام وراٹ کوہلی ہے مینوں دی بیٹنگ بڑی پسند ہے مینوں دی گیم بڑی پسند ہے مینوں دی کھیڈ بڑی پسند ہے اون دی گیم نو میں پسند کرنا تے میں اون دے طرح اپنی داڑھی بنا لئی ہے میں اون دے طرح اپنی کٹنگ بنا لئی میں انہوں بڑا پیار کرنا جوانا نبی نال بڑا پیار ہے جوانا تینوں نبی نال بڑی محبت ہے اگر میں تیرے کولوں پوچھ لواں سینہ تان کے آکھے گا میرا تو ود کے پیار کردا نہیں ہے سینہ چوک کے آکھے گا میرا تو ود کے پیار کردا نہیں ہے نانا میں کسے نیا پگاں اچھالے نہیں آیا میں کسے تے تبرہ بادی نہیں کرن آیا میں کسے تے انگلی اٹھاوے نہیں آیا سارے مسلمان المسلم و کل مسلم مسلمان دا مسلم مسلمان دا بھائی ہے سنیو تسی بھی سن لو وہابیو تسی بھی سن لو جو بندیو تسی بھی سن لو اگر تواڈے کول پچھئے نبی نال کیڑا پیار ہے تسی آکھو گے سنی آکھن گے ساتوں ود کے کوئی پیار کردا نہیں ہے وہابیاں کول پجا وہابی آکھن گے ساتوں ود کے کسے نوں پیار نہیں ہے اگر دیو بندے کول پجا نبی نال کیڑا پیار ہے سینا تان کے آکھن گے ساڈے تو ود کے محبت دے پیار نہیں ہے او یارو نبی نال پیار کرنے
نبی نال محبت کرنے آئے سبھی کرے چانے آئے اسی محب رسول آئے اشتہارات لکھانے آئے اسی محب رسول آئے بینرات لکھانے آئے اسی محب رسول آئے میں تا اونا دی داستان پڑی ہے میں تا اونا دی زندگی دا مطالعہ کیتا ہے جلا نبی نال ڈا پیار کیتا ہے جلا نبی نال ڈی محبت کیتی ہے جلا نبی نال ڈی دل لگی کیتی ہے انہاں نو آکھنا نہیں پیا انہاں دی چال دس دیندی آئی محب رسول جا رہے آئے انہاں دی ڈھال دس دیندی ہے محب رسول جا رہے آئے انہاں دی شجاعت دس دیندی آئے محب رسول جا رہے آئے انہاں دا لباس دس دیندا سی محب رسول جا رہے آئے انہاں دی شکل دس دیندی سی محب رسول جا رہے آئے انہاں دی لباس دس دیندا سی محب رسول جا رہے آئے انہاں دی نماز دس دیندی سی محب رسول جا رہے آئے انہاں نوں آکھنا نہیں پوندا سی او الی خاموشی دے نال نبی نال پیار کردے نے الی خاموشی دے نال محبت کردے نے انہاں دی محبت عرشاں فرشاں تے دھما پے گئیاں ستا سمانا تے دھما پے گئیاں او میں تے انہاں دی گل سناندا پیا جنہاں نبی نال ایڈا پیار کیتا ہے جنہاں نبی نال ایڈی محبت کیتی ہے جنہاں نبی نے ایڈی دل لگی کیتی ہے اج دے نے غلامی رسول میں موت بھی قبول ہے غلامی رسول میں نماز قبول کیوں نہیں ہے غلامی رسول میں شلوار ٹخنے اونچی قبول نہیں ہے غلامی رسول میں پانچ وقت دی نماز قبول نہیں ہے غلامی رسول میں رمضان دے روزے قبول نہیں ہے نا نا اے پھوکے نعرے پھوکے دعوے نے جنہاں جاناں دتیاں کوڑیاں تے لیٹ گئے نے نہیں ڈولے نے ریتا تے لیٹ گئے نے نہیں ڈولے نے بلال حبشی دی گل کردا پیا انگارے رکھ دتے نے ہاں ہاں خون نکل نکل گئے چربی نکل نکل گئے جلد پگل پگل گئے پسینہ آ کے کوڑے تے بج گئے نے لیکن بلال دی محبت نہیں بجھی ہے میں انہاں دی گل دا مطالعہ کیتا ہے نبی سونے معراج تے گئے تے فرمایا جبریل اگے کیندے کھڑکار دی آواز آ رہی ہے جیویں ٹردا پیا ہے جبریل اندر سونے ہو تہاڈا بلال حبشی ٹردا زمین تے جوتیاں دے کھڑکار جنتا چور ہے او حبشو آئے شان تک لے حبشو آئے شان تک لے ڈولے آنے ایمان تک لے حبشو آئے شان تک لے ڈولے آنے ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے سبحان اللہ پڑھ دیو اکاڑے تک میں یاد رکھا آقا پوچھ دے جنت دے اندر اے ٹور دا کون اے ہور پیا ٹور دا اے او زمین اتے جنت دے وچ شور پیا ٹور دا اے او زمین اتے جنت دے وچ شور پیا او کالے رنگ وچ جمال تک آئے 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 جس نے سونا بلال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر اے ٹر دا کون اے ہور پیا ٹر دا اے او زمین اتے جنت دے وچ شور پیا ٹر دا اے او زمین اتے جنت دے وچ شور پیا محمد رسول اللہ والذی أشداء على الكفار رحماء بينهم تراهم
ركعان سجدا يمتهون فضلا من الله ورزوانا. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. محمد بن رسول بنداں دے نال محبت کردا ہے جڑا بندہ بڑا سونا ہوے بنداں دے نال محبت کردا ہے جڑا بندہ بڑا حسین و جمیل ہوے بنداں دے نال محبت کردا ہے جڑا بندہ بڑا خوبصورت ہوے. آمن پڑھیا رب دا قران اننا ارسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا. میرا سونا نبی محمد سراج منیر ہے سراج منیر دا مانا روشن چراغ ہے. میرا سونا نبی محمد صلی اللہ علیہ وسلم روشن چراغ نے ایک سمانا روشن چراغ ہے جنوں سراجوں وہ حاجات نے او بھی جناب روشن چراغ ہے. میرا نبی روشن چراغ ہے یارو جدو سورے دنیا تے نہیں ہوندا ہے اودو دنیا تے ہنیرا ہوندا ہے. جدو میرے نبی دنیا تے نہیں آن اودو دنیا تے جہالت دا ہنیرا سی یارو جدو سورج جا جاندا ادو ہنیرے مک جاندے نے. جدو میرے سونے نبی محمد آ گئے نے ادو جہالتاں دے ہنیرے مک گئے نے ادو گناہاں دے ہنیرے مک گئے نے ادو بدیاں دے ہنیرے مک گئے نے بچیاں نو زندہ درگور کرن دے ہنیرے مک گئے نے بے حیائی دے ہنیرے مک گئے نے لڑائی جھگڑے دے ہنیرے مک گئے نے قتل و غارت دے ہنیرے مک گئے نے گناہاں دے ہنیرے مک گئے نے. او یارو ایک جملہ تیرے حوالے کرنا چاہنا تیرے ضمیر تے تیرے دل تے تیری سوچ تے فیصلے. اگر داد بندی ہوے محبت نہیں رکھنی ہے میں آیا میری تھکاوٹ اتر جاوے. اور سورج دی کرنا پوندیاں نے تیریاں فصلاں ٹھیک ہوندیاں نے جدوں محمد علم دا سورج پوندا ہے تے تیریاں نسلاں ٹھیک ہوندیاں نے. جدو محمد علم دا سورج پوندا ہے تے تیریاں نسلاں ٹھیک ہوندیاں نے. ہاں ہاں جڑے رہدا نال نبی نو تک کے رہبر بن گئے جڑے ڈاکوان نبی دو تک گئے او جناب رکھوالے بن گئے جڑے دھیاں نو زندہ زرگور کر دے آن دھیاں نال محبت دے پیار کرن والے بن گئے. ہائے میرے پیارے بھائیو جنہاں نبی نو تک لے آئے او آلہ ہو گئے جنہاں نبی نو ویکھ لے آئے او بالا ہو گئے. اج جناب بندہ سونا بندہ ویکھ لوے گناہ کرن نو دل کر دے جنہاں میرے نبی دا حسن ویکھیا گناہ نہیں کیتے نے برائیاں نہیں کیتیاں نے بدیاں نہیں دیاں نے او بلکہ جلا نبی دا حسن ویکھیا او گناہ چھڈ گئے نے او سارے دے سارے ہو گئے نے. اللہ نے مقام دے دتے نے اللہ کیا دے رضی اللہ ہو عنہم ورضوا پیار کر دے پہنے لیکن فیلائن اتے نہ سٹو دینے نے میں تھوڑا پیار نہیں رکھ دا لیکن اتے رکھ دے یا میرے ہتھی پکڑا دیو آجے اتو نہ سٹو مناسب گل لگ دی نہیں ہے تھوڑے محبت تھوڑا پیار او نالے میں پیسے آواز دے شان مصطفیٰ نبی دا حسن نہیں سنان دا پیا بلکہ نبی دی شان تا سنان دا پیا کل قیامت دن ناوے اللہ دے دربار جاوہ اللہ کے بلوچا کی لے کے آیا ہے اکھا اللہ بڑے گناہ لے کے آیا اللہ بڑیاں بدیاں لے کے آیا اللہ بڑی غلطیاں لے کے آیا اللہ بڑیاں خطاواں لے کے آیا اللہ زبان دیتی آئی نبی دی مدد سرائی کر کے آیا ہاں
پیسے دینے نے مڑ بھی ٹھیک ہے نہ دیو مڑ بھی نرادگی نہیں ہے لیکن سبحان اللہ دین دے رہو محبت کر دے رہو توجہ میرے لے رکھو پیسے دی اڈی گل کوئی نہیں ہے اللہ پیسے دیوان والا اللہ رزق دیوان والا ہائے میرے پیارے بھائیو جنہ نبی نو ویکھ لیا ہے اج سونا بندہ ویکھ لوی ہے دل بھڑکدا ہے دل نو چین ٹٹ جاندے نے جوان والے اج حسین لڑکی ویکھی ہے راتی نیند نہیں آئی ہے میرے نبی دا حسن ڈال حضرت سبا نہ دے جدو میں ادھر جانا جدو مینوں اداسی آندی ہے جدو پریشان لا سدا سونے تہاڈا دیدار کر لینا میری پریشانی مکھ جاندی ہے میری پریشانی مکھ جاندی ہے سونےو اگر جنت تسی چلے جاؤ گے اللہ تانو وڈا مقام دے گا اللہ مقام محمود دے گا اللہ تانو شانہ دے گا اللہ تانو ڈورا دے گا سونےو اسی ماڑے جے لوگ ہیں اسی غریب جے لوگ ہیں اسی ماڑے جے لوگ ہیں سونےو انیاں عبادتاں پلے نہیں رہے اللہ اللہ سانو کی دے گا میرے نبی نے فرمایا یارا میری اطاعت کر لے اللہ میرا تینو رفیق بنا دے گا ہائے میرے پیارے بھائیو نبی دا حسن بنا لے نبی دا حسن بنا پیارے جنہ نبی دا حسن ویخ لے انہاں نو جنگلی درندے وی کو جاندے نہیں نے جنہ نبی دا حسن ویخ لے انہاں نو دریا وی ڈوبدا نہیں ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ رکھ دیو رکھ دیو رکھ دیو اللہ تعالی برکت دیو ہاں ہاں حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ ہاں ہاں میرے نبی دا سیابی ہے میرے نبی دا یار ہے میرے نبی دا محبوب ہے میرے نبی دا پیارا ہے جنگلے چلا گیا ہے جنگلے چلا گیا ہے سامنے شیر آ گیا توجہ دے نال گل سنن والی ہے سامنے شیر آ گیا ہے سامنے درندہ آ گیا ہے ببر شیر آ گیا ہے جدوں حضرت سفینہ دے شیر دی نظر پئی ہے حضرت سفینہ آندے نے او شیرا میں عام بندہ نہیں ہاں میں تو سونے نبی محمد غلام سفینہ گا جد شیر نے بات سنیے للکرا مک گئی نے گردنا جھک گئی نے میرے سفینہ دے آگے صحابی رسول دے قدم چومن لگ پیا او میں آنا اللہ نبی دا حسن ویکھیا اللہ نو جنگلی درندے بھی کچھ نہیں آندے تے جلہ نبی دا حسن ویکھ لے انہوں دریا بھی نہیں ڈوب دے نے حضرت سعد بن ابی وقاص میرے نبی دا صحابی ہے تے روم دے نال جنگ ہونی وچ آ گیا دریا دجلا رومیاں نے پل تروڑ دیتے جد رومیاں نے پل تروڑ دیندے نے ہاں ہاں سامنے دریا دیاں موجاں آ گیاں نے سعد بن ابی وقاص آندا ہے اے یارو نبی دے سپاہیو اے نبی دے پیاریو اے نبی دے سپاہیو یارو انہاں نے پل تروڑ دیتی ہے اللہ تے توکل رکھے دل چ نبی دا پیار رکھے دل چ نبی دی محبت رکھے آپا دریا دے وچوں گھوڑے پا دینے نے ہاں ہاں سعد بن ابی وقاص نے دریا چوں گھوڑے پا دیتے نے 30,000 دی فوج ہاں ہاں دریا تو پار ہو گئی ہے دریا نے ڈوبیا نہیں ہے سعد بن ابی وقاص دا ایک پیالہ پانی چڑھ گیا سی جڑا جناب لکڑی دا پیالہ سی او پانی ڈگ پیا جدوں ویکھیا میرا پیالہ ڈگ پیا دریا دے اندر آدھے اللہ تیرے تے توکل کیتا ہے تے تیرے نبی نال محبت کیتی ہے اے دو چیزاں لے کے دریا ج گھوڑے پا دی تیرے اللہ میرا پیالہ ڈگ پیا ہے مزہ دتا ہے پیالہ تردا تردا میرے کول آوے الفاظ بعد جدا کیتے نے پیالہ تردا تردا سعد بن ابی وقاص دے کول آ گیا ہے ہائے نبی دے جیڑ وی حبدار ہوندن میں اے نہیں آکھنی مٹھی سبحان اللہ پڑھو اچھی پڑھو نیوی پڑھو جملہ نبی دے جیڑ وی حبدار ہوندن جنی جنی نبی نال محبت رہنا پتہ لگ جانا ہے کہ تانوں کنی نبی نال محبت ہے انی ایک سبحان اللہ پڑھو او اچھی پڑھنی نے تہاڈی مرضی نیوی پڑھنی نے لیکن شرط اے کہ جنی نبی نال محبت ہے انی اچھی سبحان اللہ پڑھو با
بس اور اچو سبحان اللہ نبی دے جے خوب دار ہوند نبی دے جیڑ بھی خوب دار ہوند اوہی جنت دے سی حق دار ہوند جنا کر لئی محمد دی غلامی جنا کر لئی محمد دی غلامی او ڈب دے نہیں صدا او پار ہوند او ڈب دے نہیں صدا پار ہوند نبی دے جیڑ بھی خوب تار ہوند تو جو منگنا ہے منگ لے اللہ تو جو منگنا ہے منگ لے اللہ تو جلیا قد ایتھو انکار ہوند جنہ جنہ نو اللہ دے بوئے تو انکار ہویا نہ بولے جڑا جنہ دی جھوڑیاں رب بندا ہے ہاتھ چا کے سبحان اللہ پڑھے او جلیا قد ایتھو انکار ہوند جملہ بڑے محبت آڑا جملہ بڑے پیار آڑا جملہ بڑے ذوق آڑا جملہ بڑے شوق آڑا جملہ بڑی محبت آڑا اگر ہاتھ چا کے دا دیو گے مڑ بھی ادائیگی نہیں ہونی ہے اگر کھڑے ہو کے دا دیو گے مڑ بھی ادائیگی نہیں ہونی ہے لیکن تسی کھڑونا نہیں ہے اچھی آواز دینا میرے تساں محبت کرنی ہے اچھی آواز دینا سبحان اللہ دینی ہے نبی دے جیڑ بھی خوب دار ہوند فقط زہرا دے بچڑے نے جہاں تے گالے میں نہیں بڑھنی آئے میں بیٹھا مچھلے سان ادھیا ماما خیر تک جتھے میری نظر بھی نہیں ماشاءاللہ پہنچ رہی ادھیا ماما ہی دے آئے محلہ میرے سونے کاری صاحب دا آئے محلہ بلوچ دے پتہ توڑا کاری صاحب جیسے دن یا بلوچان دا محلہ جیسے دے ایک لین توانو دینی ہے دوئی لین توانو تجڑی تری لین ہے او بھاری ایڈی لین ہے سارے مجمع دے اندر تقسیم ہوئے گی کرکٹ دا مقابلہ والی بال دا مقابلہ فوٹ بال دا مقابلہ بیڈمنٹن دا مقابلہ بلوچ دا پتر سبحان اللہ دا مقابلہ کرواؤ ہوئے کانڈ نہیں لگن دینی آج لوریاں نو پتا لگ جاوے بلوچ آیا ہے نبی دے جیڑ بھی خوب دار ہوں دنے پڑی لین کوانو نبی دے جیڑ بھی خوب دار ہوں دن فقط زہرا دے بچڑے نے بچڑے نے جہاں تے محمد تے جڑے اسوار ہوند ماشاءاللہ میرا محلہ ہار گیا ہے الحمدللہ ہار گیا ہے کاری صاحب دا جیت گیا ہے موڑا مقابلہ کرا دیا ہے نبی دے جیڑ بھی خوب دار ہوند قل اب قاتم تحب اللہ فاتبعونی يحببكم الله
اغفر لكم ذنوبكم ها محبت بن اصول بندہ اس دے نال پیار کردے بندہ اس دے نال محبت کردے جڑا بندہ بڑا سونا ہوے جڑا بندہ بڑا حسین ہوے جڑا بندہ بڑا سونا ہوے آ مڑ جناب میرے نبی جدو ہجرت مدینہ کر گئے ہاں ہاں مدینہ جناب جدو مکہ جو ہجرت کر گئے میرے نبی مدینہ شریف گئے نے اوتھے جناب عبداللہ بن سلام جڑا یہودیاں دا بڑا بڑا عالم ہے جنوں تورات زبانی یاد ہے جنوں انجیل زبانی یاد ہے جنوں زبور زبانی یاد ہے بڑا بڑا عالم ہے جدو میرے نبی مدینہ پاک جندر قدم رکھے آئے ہائے میرے پیارے بھائیو ہاں ہاں جدو میرے نبی دا چہرہ انور ویندا ہے جدو میرے نبی دا مکھڑا ویندا ہے جدو میرے نبی دا جمال ویندا ہے آندا اے عبداللہ ایڈا سونا میری آنکھ نے کدی لال ڈٹھا نہیں ہے سونا دا بڑا ہے جڑیاں نشانیاں میں تورا زبور انجیل ج پڑھیاں نے سونا دا اڈا ہے ہن دا پیغام سن لینے آئے تے میرے نبی نے پیغام دیتا یا ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا بالليل والناس نيام تدخل الجنة بسلام تھوڑے تھوڑے اگے اگے ہو جاؤ بار ماشاءاللہ محبان مصطفیٰ آئے نے اگے اگے ہو جاؤ نزدیک نزدیک نیڑے نیڑے سوڑے سوڑے ہو جاؤ نیڑے نیڑے ہو جاؤ او نیڑے نیڑے ہو جاؤ اللہ تانوں برکتاں دے نیڑے نیڑے ہو جاؤ بار بندے بیٹھے نے آجو آجو جلدی کرو جلدی کرو جلدی کرو نیڑے نیڑے ہو جاؤ نیڑے نیڑے آجو آجو سبحان نیڑے ہو جاؤ تا رحیم پسند تو کریم پسند ہے سنا نیڑے نیڑے آجو بلوچاں نال یاری ہے تے دروازے نیویں رکھنے خیر ہے ماشاءاللہ انتظام کرو اللہ تانوں برکتاں دےوے ماشاءاللہ آ گئے نے توجہ ہے میرے اللہ ہاتھ چا کے سبحان اللہ پڑھو ایویں نہیں دو ماں ہاتھ چا کے اچھی سبحان اللہ پڑھو جڑے ہجے تواڈے نین سکھ دے اندر بندے گھراں دے اندر یا ٹیویاں تے بیٹھے نے انہاں نوں پتہ لگے محب رسول بیٹھے نے ہائے ہائے جدو میرے سونے نبی محمد مدینہ پاک دے اندر میرے سونے نبی محمد گئے نے میرے پیارے نبی محمد گئے نے میرے شان والے نبی گئے نے اوتھے جا کے کی آکھیا یا ایوہ الناس لوگاں نو میرے نبی نے دعوت دتی ہے لوگاں نو دعوت دتی ہے اج جناب کوئی مولوی جاندا ہے چنگا بھلا بندیاں چا پاسے اتفاق ہے سنی وہابیاں دے نیڑے نے وہابی سنیاں دے نیڑے نے جو بندی وہابیاں دے نیڑے نے وہابی دو بندیاں دے نیڑے نے جا کے تقریر کیتی ہے او آپس ڈنگا سوٹے انہاں نے چھک لے نے لڑائیاں جھگڑے ہو گئے نے مسیتاں الگ ہو گئیاں نے نمازاں الگ ہو گئیاں نے نا نا میرے نبی مدینے جا گئے نے اوتھے یا ایوہ المہاجرون نہیں آکھیا یا ایوہ الانصار نہیں آکھیا یا ایوہ الصحابہ نہیں آکھیا یا ایوہ الناس او یہودیو تسی بھی سن لو سلامتی نو عام کر دیو مولویو جس جگہ تے پیڑے جاؤ اوتھے لڑائیاں نہ کروا کے آیا کرو اوتھے امن پھیلا کے آیا کرو آج جناب ساڈا یار اج سنی آندا وہابی جہنمی نے اج وہابی آندا سنی جہنمی نے دو بندی آندا وہابی جہنمی نے ہاں ہاں دو بندی آندا وہابی جہنمی نے وہابی آندا دو بندی جہنمی نے آپس جنتا جہنما دی تقسیم لگی ہے او میں کہ کملیا تینوں تے مینوں کنے آ کھلی تے آپا جناب ایک دوسرے نو جنتی جہنمی بناویے نا نا سارے جنت تے وگ جاؤ سارے جنت تے چلے جاؤ سنیو تسی بھی جنت تے چلے جاؤ وہابیو
جاؤ تسی بھی جنت چلے جاؤ تو بندیو تسی بھی جنت چلے جاؤ اوے نبی نے بیٹی نو آکھ چھڑیا او فاطمہ دل دا ٹکڑا ضرور ہے جگر گوشا ضرور ہے لیکن عمل لے کے آئے گی میں محمد کام آواں گا اج وہابیاں دے بس میں ہی جنتیاں کوئی جنتی نہیں ہے نا نا یار عقیدہ ٹھیک کر لو عمل ٹھیک کر لو سنیو تسی بھی جنت چلے جاؤ عقیدہ ٹھیک کر لو عمل ٹھیک کر لو وہابیو تسی بھی جنت چلے جاؤ عقیدہ ٹھیک کر لو عمل ٹھیک کر لو دیوبندیو تسی بھی جنت چلے جاؤ عقیدہ ٹھیک نہیں ہے عمل ٹھیک نہیں ہے نا دا وہابی جنت جائے گا اوتھے نام نہیں پوچھنے اوتھے عمل پوچھنے آج تسی بن کے گئے مسلمان اے کفار دی سازش ہے ایک مسلمان سنیو اکٹھے ہو جاؤ اج اسی پارا پارا ہوئے صدیق تے کوئی بھوکیا اج اسی وکھڑ گئے عمر تے کوئی بھوکیا اج اسی وکھڑ گئے عثمان تے کوئی بھوکیا اج وکھڑ گئے کراچی چٹی مٹھی تے سونے علی تے بھی بول اٹھی اج اسی وکھڑ گئے امیر معاویہ تے بھی کوئی بول اٹھیا اج اسی وکھڑ گئے پارا پارا ہو گئے آپس جھگڑے تے لڑائیاں تے مسیتاں دیاں ونڈا اج سنی وہابیاں دے جلسے چاون آندے نے اے عجیب جیا کون آ گیا اج وہابی سنیاں دے جلسے چا جاوے اے عجیب جا کیا گئے آپس نموسے صحابہ تھے نموسے رسالت یا کٹھے ہو جاؤ پوری کائنات مل کے آ جاوے تھوڑا مقابلہ نہیں کر سکتا آج ایک وعدہ لے کے جانے شانے صحابہ واسطے تھے نبی دی شان واسطے وہابی اکٹھے نے شانے صحابہ واسطے نہیں نہیں ہاتھ چاہ کے گواہی دیو وہابیوں سنیاں دے نال گود کرو گے دو بندی آپس جرہڑ جان گے وہابیوں دے نال آمڑ تیرا دل ایک طرح نہ پڑ دے بھی بیٹھ جا بیٹھ جا بیٹھ جا اللہ تعالیٰ برکتہ دے وے یہ ختم نبوت کے پیر دار آ گئے اوہ تسی آپس سے لڑ دے مندے نے اوہ دے ختم نبوت دے ڈاکے پہ گئے نے اوہ دے صدیق دی توہین ہو گئی ہے آپس سے لڑ دے پہ نے یہ ختم نبوت کے پیر دار آ گئے پیر داری کرنی پہ کرو گے پیشادہ نہیں ہٹو گے یہ ختم نبوت کے پیر دار آ گئے یہ ختم نبوت کے پیر دار آ گئے اللہ کی رحمتوں کے طلبگار آ گئے یہ ختم نبوت کے پیر دار آ گئے یہ سنی وہابی کے جھگڑوں کو مٹا کر یہ سنی وہابی کے جھگڑوں کو مٹا کر بس آمنا کے لال کے پرچم کو اٹھا کر اوہ نبی دا پرچم اٹھانا پہ اٹھاؤ گے بس آمنا کے لال کے پرچم کو اٹھا کر بس آمنا کے لال کے پرچم کو اٹھا کر بن کر غلام سارے سردار آ گئے یہ ختم نبوت کے پیر دار آ گئے یہ ختم نبوت کے پیر دار آ گئے وہ عمر سری ہو کے عطا اللہ بخاری تڑی توجہ کوئی نہیں ہے توجہ کوئی نہیں ہے وہ عمر سری ہو کہ عطا اللہ بخاری وہ مہر علی ہو کہ مولانا بٹالوی وہ مہر علی ہو کہ مولانا بٹالوی بیٹے ان کے ہو کہ اب تیار آ گئے یہ ختم نبوت کے پیر دار آ گئے یہ ختم نبوت کے پیر دار آ گئے ماں کانا محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين هاي هاي میرے پیارے بھائیو سارے
اکٹھے ہو جاؤ سارے مل جاؤ سنیو آپس مل جاؤ وہابیاں نال وہابیو مل جاؤ سنیاں نال جو بندیو مل جاؤ سنیاں نال میرے نبی نے تا یہودیاں دی وی دعوتاں جا کے کھادیاں اج سنی میں ویندے جویں وہابی پتہ نہیں اجی مخلو گئے اج وہابی سنی نو ویندے پتہ نہیں کون ساڈے متھے لگ گئے نہ نہ محبت کرو پیار کرو المسلم اخو المسلم مسلمان مسلمان دا بھائی ہائے میرے پیارے بھائیو لوہے دا تھڑا نہ بنو ہاں ہاں کری دی لکڑی نہ بنو محبت دے پیار بنو آمن محبت دا دعوا اصولے محبت دا دعوا نا ماشاءاللہ نعرہ تکبیر شان مصطفی عظمت مصطفی فاضل نوجوان حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب ماشاءاللہ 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 آجو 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 ماشاءاللہ اللہ بھائی جانو برکتاں تے رحمتاں دے نزول فرمائے صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے اللہ برکات نال نواز بہ جاؤ بہ جاؤ صحابہ دے حق وچ بہ جاؤ سارے بہ اللہ برکت ویکھو اج ماحول بڑا کمال دا ہے زیارت تسی عثمانی صاحب دی کرنی ہے تقریر تسی بلوچ دی سننی ہے سبحان اللہ دا پڑھ چلو گل سنا دیواں کہ بس کر دیواں توجہ ہے ماشاءاللہ ہائے ہائے میرے پیارے بھائیو موضوع تو میں اگے لے کے جانا سی لیکن جناب حسن مصطفیٰ دی میں اختتام کر دینا ہے باقی دو پوائنٹ پھر کدی رب نے موقع دیتا انشاءاللہ بیان ہون گے آ مڑ تینوں مدینے دی سیر کروا دیواں او مدینے جانا چاہندے ہو چلیے چلیے اللہ مدینے لے جا تے اس مہینے لے جا مجھ کو شہر نبی کی فضا مل گئی مجھ کو شہر نبی کی فضا مل گئی مجھ کو شہر نبی کی فضا مل گئی یعنی کہ درد دل کی دوا مل گئی یعنی کہ درد دل کی دوا مل گئی ہم مدینے میں پہنچے تو ایسے لگا ہم مدینے میں پہنچے تو ایسے لگا ہم مدینے میں پہنچے تو ایسے لگا جیسے پردیسیوں کو پناہ مل گئی جیسے پردیسیوں کو پناہ مل گئی مجھ کو شہر نبی کی فضا مل گئی آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے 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 سبز گنبد کی ٹھنڈی ہوا مل گئی سبز گنبد کی ٹھنڈی ہوا مل گئی یعنی کہ درد دل کی دوا مل گئی یعنی کہ درد دل کی دوا مل گئی
ہاں ہاں تھوڑا دل بن گیا تھوڑا سوک بن گیا مدینے جامن دا آخری گل تے بلوچ دا سلام ہے ہائے میرے پیارے بھائیو میرے نبی اپنے شہر چ واگ کردے کردے چل قدمی کردے کردے میرے نبی شہر چ باہر آئے نے کوئی جناب قافلہ آیا پڑاؤ آئے جنہ نے پڑاؤ کیتا ہوئے میرے نبی انہاں دے کول چلے گئے نے ایک اٹھ میرے نبی نو پسند آ گیا ایک اٹھ میرے نبی نو پسند آ گیا ہائے میرے پیارے بھائیو تے میرے سونے نبی محمد دے نے اس اٹھ دا مالک ایتھے ہے اس اٹھ دا مالک ایتھے آہا جناب جدو مالک آ گیا میرے نبی آ دے نے اے بھائی جان پسند آ گیا اے اٹھ مینوں چنگا لگے اے اٹھ مینوں سونا لگے ویراوا اے اٹھ مینوں دے جا میرے کول ہن پیسے تا موجود نہیں نے اٹھ دی قیمت نہیں ہے میں تا ایویں اتفاقن دور تے آ گیا یارا مینوں اٹھ دے جا تھوڑی دیر تک تینوں پیسے دے دیاں گا اینے اٹھ دی نکیل پکڑوائی ہے میرے سونے نبی دے ہاتھ تھما دتی ہے تھوڑی دیر گزری ہے جدوں میرے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم نظراں تو اجل ہوئے نے جدوں میرے نبی نظراں تو دور ہوئے نے جدوں میرے نبی نظراں تو اجل ہوئے نے اس دا وڈا پھرائیں تے کھوڑا گیا آدھا پھراوا دس آئے کیڑا بند جڑا تیرے کھڑا اٹھ لے کے گیا آدھا پھراوا میں تا جاندا نہیں آ میں تا پہچاندا نہیں آ میرا تعلق نہیں ہے میرے رشتے داری نہیں ہے وڈا بھرا نکے بھرا نو آندا موڑ رج لانی کوئی لکھ لکھیاں کیندے کوئی بندہ گوایا کوئی بندہ کلیا آدھا نا نا لکھ لکھیاں نہیں کیتا نہیں ہے کوئی بندہ بھی زامے لیا نہیں ہے آدا موڈ راج لوی ایتا لکھے ہوئے بندے موہد توڑ دین دین تو تا قیمت بھی مسئول نہیں کیتی ہے راج لوی ہاں ہاں نکا بھرا دے بھراوا میں دا جدو انو ویکھیا جدو اندا مکھڑا تکیا جدو اندا حسن تکیا جدو اندا جمال تکیا جدو اندا کمال تکیا جدو اندا رخسار ویکھے تے ویندا ہی رہ گیا ایڈا سونا میری آنکھ نے ڈٹا نہیں ہے او مینوں قیمت مکانیا ریڈ فکس کر لے مینوں یاد نہیں رہنے او بھراوا اگر مینوں یاد نہیں آ تے مینوں تو چا یاد کروا میں وڈا بھرا آدا میرے نال وی او کنڈیشن ہوئی ہے جدو آیا سی ایندا مکھڑا ویندا رہیا جدو آیا سی ایندا سینا ویندا رہیا جدو گیا سی ایندی کنڈ تے ایندیاں چالاں ویندا رہیا ہائے میرے پیارے بھائیو کون آدھے وہابی نبی دا حسن بیان کردے نہیں ہے نا نا کسے نے غلط آگے کون میرے نبی دا حسن بیان کردہ نہیں ہے میرے نبی دی خوبصورتی بیان کردہ نہیں ہے میرے نبی دی خوبصورتی دا سونا رب بیان کردے جن دی چال بے مثال جن دی ڈھال بے مثال جن دا اٹھنا بے مثال جن دا بیٹھنا بے مثال جن دا رخسار بے مثال جن دے ہونٹ بے مثال جن دے پیشانی بے مثال جن دی آنکھ بے مثال جن دا دیکھنا بے مثال جن دے کان بے مثال جن دا سننا بے مثال جن دے لب بے مثال جن دے لعاب بے مثال جن دے زبان بے مثال جن دا بولنا بے مثال جن دی گردن بے مثال جن دے شانے بے مثال جن دے بازو بے مثال جن دی ہتھیلی بے مثال جن دے اگلیاں بے مثال جن دے ناخن بے مثال جن دا سینہ بے مثال جن دا پسینہ بے مثال جن دا مدینہ بے مثال جن دا مکہ بے مثال ہاں ہاں جن دی شجاعت بے مثال جن دی ریاضت بے مثال جن دی دیانت بے مثال جن دے شجاعت بے مثال جن دے صداقت بے مثال جن دے ریاضت بے مثال جن دے فرض بے مثال جن دے نفل بے مثال جن دے سنن بے مثال جن دی فجر بے مثال جن دی نظر بے مثال جن دی نیاز بے مثال جن دی فجر بے مثال جن دی ظہر بے مثال جن دی مغرب بے مثال جن دی عشاء بے مثال جن دی تہجد بے مثال جن دی شراق بے مثال جن دی ادا بے مثال جن دی وفا بے مثال جن دی محبت بے مثال جن دا اسار بے مثال جن دی قربانی بے مثال جن دا جینا بے مثال جن دی نماز بے مثال جن دی یار بے مثال جن دی بیلی بے مثال جن دی دوست بے مثال جن دا صدیق بے مثال جن دا فاروق بے مثال جن دا عثمان بے مثال جن دا علی بے مثال جن دا حسن بے مثال جن دا حسین بے مثال جن دی ازواج بے مثال
ان بنات بے مثال ان زینب بے مثال ان رقیہ بے مثال ان کلثوم بے مثال ان بنات بے مثال ان دن بے مثال ان رات بے مثال ان ڈھال بے مثال ان گفتار بے مثال ان کردار بے مثال ان رفتار بے مثال ان غزوات بے مثال ان کمال بے مثال ان جمال بے مثال ان محبت بے مثال ان خوشی بے مثال ان ادا بے مثال ان غار بے مثال ان معراج بے مثال ہاں میرے سونے نبی محمد دی ساری زندگی بے مثال تے لاجواب میرے سونے نبی محمد دی ساری زندگی بے مثال تے لاجواب آدھے میں ایڈا سونا ویکھیا تے مینوں وی چیتا نہیں رہا مینوں وی یاد نہیں رہی ہے مینوں وی چیتا نہیں رہا ہائے میرے پیارے بھائیو گل بڑی توجہ دے نال جڑا نتیجہ نکلا ہے او نتیجہ بڑا کمال دا مورل بڑا کمال دا نتیجہ بڑا کمال دا نتیجہ خود بڑا پیارا کون ہے ہائے میرے پیارے بھائیو اگر تہاڈی توجہ ہوئے گی میں تیرے جناب کوئی سامنے کوئی بات کر سکاں گا توجہ غور میرے لیے رکھنا ہے ہائے میرے پیارے بھائیو جدو جناب ایک جھونپڑی ہے ایک بڈھڑی اما ہے بڈھڑی اما دی آواز آئی ہے او میرے بچڑے او اگر جڑا بندہ تھوڑے کو اٹھ لے کے گیا اے تھانوں پیسے لا دے وے ایندے پیسے میں دے دیا گی ایندے پیسے میں دے دیا گی او مرانی اینو جاننی ہے آدھی جان دی دا میں بھی نہیں آ پہچان دی دا میں بھی نہیں آ تو الگ میرے نال نہیں ہے اما مڑ ذمہ داریاں کیوں چکی جانی ہے آدھی ایڈے سونے مکھڑے آڑا ایڈا سونا چہرے آڑا میری آنکھ نے ڈٹا نہیں ہے نالے ایڈا سونا چہرے والا جھوٹ بول سکتا ہی نہیں ہے ایڈا سونے مکھڑے آڑا جھوٹ بول سکتا نہیں ہے یارو ایویں دے بن جاؤ اپنے نال لبن تے بیگانے وی تیری سیرت دیاں گواہیاں دے دیون تھوڑی دیر گزری ہے نبی دے یار آئے نے نبی دے جان سار آئے نے نبی دے بیلی آئے نے ان میں قافلے آ لیو آئے ہونے ہونے کا سونی جی سورا داڑا تاڈے کول اٹھ لے کے گئے آدھے جی جی ساڈے کول لے کے گئے آدھے نے او ساڈا پیر ہے تے ساڈا پیغمبر ہے اونے آکھے ساڈے مہمان پہلے انہاں دی مہمان نوازی کرنی ہے مڑ جناب انہاں نو اٹھ دی خدمت ادا کرنی ہے تے قافلے والے آدنا او جوالو او بندہ کون ہے او شخصیت کون ہے او ہستی کون ہے صحابہ بولے نے اونوں ساڈا نبی آدے نے اونوں ساڈا پیغمبر آدے نے او ساڈا مرشد ساڈا رہبر تے ساڈا نبی محمد آدنے مڑ خدمت آباد چلاواں گے پہلے سانو دے کول لے کے چلے جاؤ جدو میرے نبی دے دربار تے حاضر ہو گئے نے میرے نبی دے نظر پئیے ان صحابہ انہاں نوں قیمت ادا نہیں کیتی بندے میرے کول آ گئے نے ان قیمت ادا سونےو کر دتی ہے ہاں ہاں اے تہاڈے نال گل کرنا چاہندے نے میرے نبی نے فرمایا جی پیارو گل کرو آندے نے سونے نبی جی قیمتاں دے روڑے چھڈو کھجوراں دے روڑے چھڈو اوٹھ دے روڑے چھڈو سونےو قیمتاں وی تہاڈیاں ہو گئیاں اوٹھ وی تہاڈے ہو گئے تے اسی وی تہاڈے ہو گئے اسی وی تہاڈے اوتھے نبی نے گھنٹے دی تقریر کیتی ہے کوئی وعد کیتا ہے اپنی سیرت دا نمونہ پیش کیتا ہے تے لوگ مسلمان ہو گئے تاں ہی تا ٹوراں تے تاں ہی تا شانہ اج دکان تے لکھیا ہویا ہے ادھار ایک جادو ہے جو لیتا ہے وہ غائب ہو جاتا ہے اسی معاہدے دے پابند نہیں ہیں اج کسے بندے نو ادھار دے دے بھی ہے تے او مانگ مانگ کے ایک مہینہ دعا مہینہ تریا مہینہ چڑھ دے تے او آندا جناب او میں کوئی بھج چلیا میں کوئی نس چلیا وعدے دی بھی کوئی پاسداری ہوندی ہے میرے نبی دی سیرت دا نمونہ لیکن ایویں دنیا کائنات وچ چرچے نہیں ہوئے صورت دے اعتبار نال بھی میرا نبی اللہ ہے تے سیرت دے اعتبار نال بھی میرا نبی اللہ ہے ڈیمانڈ پوری کر دیواں جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے
جڑے پاسے کن میں لاوا چرچے تیرے نے سونے تیرے نے یارا وچ ویکھیا تے گھر وچ ویکھیا یارا وچ ویکھیا تے گھر وچ ویکھیا اسا تینوں پھلاں دی بہارا وچ ویکھیا اوے اسا تینوں پھلاں دی بہارا وچ ویکھیا اسا تینوں پھلاں دی بہارا وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے تیرے نے مقابلہ ہو جاوے مقابلہ ہو جاوے مقابلہ ہو جاوے ہن ایک محلہ آیا والا دوا محلہ آیا والا اگے بلوچو ہر گیا ہن نہیں ہرنا جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے ہن پہلا جملہ انہاں نوں دینا ہے دوا جملہ انہاں نوں دینا ہے جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اسا تینوں رب دے قران وچ ویکھیا اوے اسا تینوں رب دے قران وچ ویکھیا اسا تینوں رب دے قران وچ ویکھیا سب ایتن تیریاں داواں سب ایتن تیریاں داواں چرچے تیرے نے سونے تیرے نے ہن تانوں جملہ دینا جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ تھر جاؤ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومنا دے سینے وچ ویکھیا ہنے جتے بنے تو ڈکی بنے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومنا دے سینے وچ ویکھیا اساں تینوں مومنا دے سینے وچ ویکھیا اساں تینوں مومنا دے سینے وچ ویکھیا جتوں لنگ جاوے مہکن تھاواں جتوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونے تیرے نے ماشاءاللہ